مصطفیٰ دا مل جائے پیار جس نو مصطفیٰ دا جی مصطفیٰ دا مل جائے پیار جس نو دکھ کسی گل دا نہیں رہندا اس نو قدم جنتا چے جی قدم جنتا چے جی قدم جنتا چے جی قدم جنتا چے جنتا چے جنتا چے جنتا چے جنتا قدم جنتا چے جی بالکل جنتا چے انہاں نے ٹکائے ہوئے نے دل جنہاں نے حضور نہ لائے ہوئے نے اچھا کہ دل جنہاں نے حضور نہ لائے ہوئے نے دل جنہاں نے حضور نہ لائے ہوئے نے دل جنہاں نے حضور نہ لائے ہوئے نے حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہ حسین تیری عظیم ہستی حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہ حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہ حسین توے وفا دا مرکز حسین توے صبر دا سیرا امام نبیاں دا کردہ الہ حسن بھی میرا حسین میرا میں انج کہندہ جاوہ محبت نالے کہ فیض دنیا تے جی فیض دنیا تے جی فیض دنیا تے آئیوں نے ہی پائے ہوئے نے فیض دنیا تے یونا نیگی پائے ہوئے نے فیض دنیا تے جڑا نبی دہلے بیدہ بدارے تم یک لڑا کے بولا فیض دنیا تے جی یونا نیگی پائے ہوئے نے دل جنہ نے حضور نہ لے لائے ہوئے نے فیض دنیا تے انہاں نے گی پائے ہوئے نے دل جنہ نے حضور نہ لے لائے ہوئے نے دل جنہ نے حضور نہ لے لائے ہوئے نے مصطفیٰ دا مل جائے پیار جس نو دکھ کسی گل دا نہیں رہندا اس نو الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله زمین سج گئی تے آسمان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے تھوڑی دعا وہ تو ان اللہ ما صابرین دا جرے تھوڑا تھوڑا کہاں ہو جاؤ جنہ جامنا جاؤ یار اللہ بلا کرے باقی تو نیڑے ہو جاؤ آ جاؤ گا ہمت ہو جاؤ مہربانی کرو آ جاؤ جزاک اللہ تھوڑی دیر کیوں تھوڑی دیر اللہ پاک کری انور عابد صاحب نے سلامت رکھے توجہ ہے ماشاءاللہ سجاد چاکی اللہ اکبر اچھا جنہوں نے اللہ دیتے نہیں جڑے اللہ دیتے ہو تا سجاد چکو اللہ اکبر زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے
پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے ظلمتاں جہالتاں دے راج مک گئے ظلمتاں جہالتاں دے راج مک گئے اللہ دی سو دلاں دے وچ ایمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے ابو ایوب ماڑا سی نصیب دی سی گل سونا چل کے آگیا غریباں دے ول آقا چل کے آگیا غریباں دے ول پہلی واری جگتے میزبان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے بیٹیاں دے قاتلاں دے دل ہی ڈول گئے زہرا چین جدوں میرے آقا بول پے اے بول ساری دھیاں دے سیرانو کج گئے آقا میرے آئے تے جہان سج گئے امام کائنات جناب محمد کچھ بولو یار صلی اللہ ہو کج کے بولو صلی اللہ ہو اصل میرا قصور تھا کوئی نہیں نا یہ میرا قصور ہے تو دس سمجھ آگی کوئی نہ قصور نہ تو پھر تو انشاءاللہ تھوڑا ساتھ دو ڈیڑھ ہو چل رہے تو پھر کیڑی گل ہے یار جو رات آج دی لگ بھی گئی تھی اللہ دے رستے دے اندر تے کیڑی گل ہے ترا ماشاءاللہ ترا توجہ نال بیدار ہو کے ہوشیار ہو کے بھائی مدثر ذرا کیمرہ پھیر نہ ذرا جڑا کمیٹی بیٹھا نہ ذرا قابو کر پتہ لگے بھی سرکار دی نعت پڑھی جا رہی ہے تے بندے ستے پہ ذرا دل لگا کے پیار نال محبت نال ماشاءاللہ دو میں ہاتھ لہرا کے سبحان اللہ ذرا پھر ذرا گج کے سبحان اللہ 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 یہ ذرا مسلمانہ تائیداری مدینہ نال پیار کرنے والے نبی پاک دے دیوانے پیار تے محبت دیاں گلہ کر رہے ہیں میرا دل کردہ میں نبی دی شان سناوا تے رب دا قرآن سناوا سننا چاہتے ہو آپ میرا دل کردہ بھی میرے بیٹھے بیٹھے دل کر پہ بھی تو انہوں نبی دی شان جو پورے 30 بارے ہی نہ سنا دئیے ادھر میرے نیڑے نیڑے ہو کے بونا پیشا کرسی چھڑ دے ہو تو بڑی گل ہے یار ماشاءاللہ ایتھے اتے آ جائے اتے ماشاءاللہ ہمت رو اٹھو جی اٹھو تا ایتھے آ میرے کول بسم اللہ ایتھے آؤ ہمت کرو آؤ میرے پیارے محترم ایتھے جزاک اللہ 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 ماشاءاللہ بیدار ہو کے ہوشیار ہو کے کوئی ٹینشن نہ لو انشاءاللہ میں ہی جاواں گا جی میں بتی جاندی اللہ دے حکم نے توجہ میرے حل کرو ماشاءاللہ نبی پاک دی عظمت بلا تمہید بغیر تمہید دے اپا ڈریکٹی چوتھا گر لانے اللہ اللہ خیر کے نبی پاک دی عظمت تے اللہ دے قرآن دا پہلا پارا پڑھنا چاہنا وان سون والے اللہ تینو عزت عطا فرمائے سلامت رہیں اے میرے ویر بھائی ارشد کمر صاحب کمر سٹوڈیو بھائی مدثر صاحب تمام بیردان اللہ قبول فرمائے نبی پاک دی عظمت اللہ دے قرآن دا پہلا پارا پڑھنا چاہنا تھے اڈوان سبحان اللہ دی چھالتے مڑغلی گل سارے بولو اللہ پچھلی رات دا ٹائم ہے تیرے نبی دی شان پڑھ رہے قرآن پڑھ رہے کوئی ڈھولے مائیے نہیں کوئی چوکے چناکے نہیں اللہ تو ویندہ پہ جڑا نبی دی شان تیرے یار دی شان تے نہ بولے انہوں پھر کیا فائدہ جیون دا جڑا نبی دا دیوانہ پروانہ سجات لہرا کے سبحان اللہ بولے ذرا اینڈ تا ادھر کھلوتے ہو پھر ذرا بسم اللہ پڑھو سبحان اللہ نبی پاک دی عظمت تے اللہ دے قرآن دا پہلا پارا اللہ فرما دے نہیں فرمایا ربنا فبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا انت العزیز الحکیم اللہ فرما دے نہیں سونے اللہ اللہ دل لگا دے آنا
اے دنیا والیوں میں تواڈے اندر اپنا محبوب پیغمبر بھیج رہا رب دا حبیب آیا ہے اللہ اللہ تاکہ شرک دیاں اندھیریاں چو کڑ کے توحید دیاں کرنا دے نال میرا کملی والا آشنا کر دے میرے ویر در دل لگا دے جانا اللہ فرما دے نہیں میں تواڈے وچوں ہی اپنا یار بھیجے آئے باروں نہیں آیا توجہ تواڈی میری ال رہے گی تو انشاءاللہ بعد دا لطف آ جائے گا ساری رات دی نیندر اللہ دی رحمت نال چلی جائے گی توجہ نال گل سن دے آنا اللہ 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 کہہ دے رہے وَبَعَثْ فِيهِمْ اے سونیا میں تو آنو انہاں دے وچوں ہی پیدا کیتا ہے باروں نہیں آیا اللہ اللہ اگر میرا پیغمبر مطلب کی بنیا مکے دیاں بزارہ دے اندر چلے تے لوکی ویک کے اینا کون سونیا اسی تینو نہیں جان دے اے سونیا اسی تینو نہیں پہچان دے اگر میرا کملے والا مکے دیاں بزارہ دے اندر چلے حضرت قاری انور آبی صاحب گل بڑی پیاری ہے بلکہ مکے والے ویک کے ایک ونے اے محمد اسی تینوں بھی جاننے آئے تیرے ابو نو بھی جاننے آئے تیری امی نو بھی جاننے آئے تیرے داد کیا نو بھی جاننے آئے تیرے نان کیا نو بھی جاننے آئے اگر ابو جال کہہ بھی دے میں کہ میں تینوں نہیں جاندہ اللہ کہہ دینے تو کیوں نہیں جاندہ تیری مٹھے چپ پتھر بھی کلمہ پڑھ کے ایک گل دی گواہی دے ونگے تو کیویں نہیں جاندہ محمد نو تے مکے دے پتھر بھی جان دینے اللہ اللہ پتہ لگیا میرے پیغمبر دا پتھروی کلمہ پڑھے آئے ان میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا دوجہ پارا وقت تھوڑے درہ قرآن جدہ جدہ پڑھ چلیے نبی پاک دی عظمت اللہ دے قرآن دا دوجہ پارا پڑھ رہے ہیں میرے ویر دل لگا دے جانا اللہ فرمان دینے قد نرا تقلب وجہک فی السماء اے سونے اللہ اللہ میرے پیغمبر اگر نماز دی حالت اندر چیرہ پھیرم تے اللہ قبلہ ہی بدل دیندہ ہے میرا نبی قبلہ بدل دے وے اللہ میرے نبی لی قبلہ بدل دیندہ ہے ایوی میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا تیجہ پارا پڑھنا چاہنا وائے مٹھے مدنی دی شان سنانا چاہنا وائے اللہ دا قرآن اللہ فرمان دینے کلیم کنتم تحبون اللہ فتبیونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم اگر چاہتے ہو آسمان دے رب دا پیار مل جائے اللہ دی محبت مل جائے تے کرنا کیے اللہ فرمان دینے فتبیونی میرے یار دی تابعداری کرو کملی والے دا کہنا منو اللہ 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 کہہ دینے توانو رب دا پیار بھی ملے گا تے توانو اپنی جنت دا مالک بھی بنا دیا گا میرے پیغمبر دی حدیث فرمایا من احب سنتی فقد احبنی آقا فرمان دینے جن نے میری سنت نل پیار کیتا انہیں ایویں جیوے میرے نل پیار کیتا ومن احبنی کانا مائی فی الجنہ تے جن نے میرے نل پیار کیتا وہ بندہ جنت دے اندر کل میرے نال نال ہوئے گا میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا چوتھا پارا اللہ فرمان دینے وما محمد اللہ رسول قد خلق من قبلی کی رسول پتہ لگیا میرے نبی دا دنیا تے آنا بھی اللہ میرے پیغمبر دا دنیا تو جانا بھی اللہ میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا پنجوہ پارا پڑھ رہا ہوں اللہ فرمان دینی فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدو حرجا مما قضیت ویسلمو تسلیما انہی دیر تک تسی کامیاب تے کامران نہیں ہو سکتے جنی دیر تک تسی میرے پیغمبر نو اپنا حاکم تسلیم نہ کر لو اللہ اللہ اے میرے پیغمبر دی عظمت تائی محبت پیار دی میں گرا لانا چاہنا وہ جس دی صفت قرآن کرے اچھی بولو جس دی صفت قرآن کرے عرش رب رحمان کرے کھولو درہ جس دی صفت قرآن کرے عرش رب رحمان کرے میں کیوں نہ یوس دیا میں کیوں نہ یوس دیا بتکرام میں ترج رجیا قدیا نتا پڑا میں ترج رج آقا دیا نتا پڑا کالو بلا سونے دلئی
قالو بلا سونے دے لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی غدار جیڑا یار دائے نہ قدم دائے نہ کار دائے ایویں ہی ٹکرا مار دائے آجا نبی دے ول تو من لے میری ایک گل تو میں صدقے خضر سرکار دے سب کچھ نبی تو وار دے قرآن ورگی کتاب کوئی نہیں رحمتاں دا حساب کوئی نہیں قرآن ورگی کتاب کوئی نہیں رحمتاں دا حساب کوئی نہیں بلال سارا جہان سونے پر عربی چند دا جواب کوئی نہیں میں جملہ مکمل کرا جدے دل دے اندر میرے پیغمبر دا پیار جڑا کملی والد دا نوکر نبی دے اہل بیت دا حبدار اللہ لو دے نال گل لے جے 1:30 بج گیا تے پھر کڑی وڈی گل لے اللہ لو دے نال گل کوئی نہیں جڑا جناب ستا بیٹھا جڑا سنن نہیں آیا جڑا نبی دا حبدار بن کے بیٹھا میری او دے نال گل لے گل بڑی وڈی ہے اگر تیرے دل دے اندر نبی دی ختم نبوت دا پیار ہے میں جملہ پڑھا اٹھ کے ہر بندہ مسجد دے اندر اپنی محبت دا ثبوت دے نبی دی نبوت دا نعرہ لائے کوئی بڑھا بیٹھا ہے کوئی جوان بیٹھا ہے کوئی ایانہ بیٹھا ہے کوئی سیانہ بیٹھا ہے میرے پیغمبر دنیا تے آئے والضحیٰ دا چہرہ لے کے آدم دی انابت لے کے نوح دی استقامت لے کے ہود دی ہدایت لے کے صالح دی ساحلیت لے کے ابراہیم دی خلیلی لے کے موسیٰ دی حلیمی لے کے ایوب دا صبر لے کے ادریس دا درس لے کے یحییٰ دا زہد لے کے عائشہ صدیقہ دے خامت بن کے آئے فاطمہ دے ابا جان بن کے آئے بلال دے آقا بن کے آئے حسن و حسین دے نانا بن کے آئے رب ذوالجلال دے غلام بن کے آئے گل بڑی وڈی ہے اگر اٹھ کے تو ثبوت نہ دیتا ایتھے تقریر چھڑ دیاں گا نبی تو امتی ہوندا حق ادا کر حقیقت سچ صدا بولے آئے زبان نبی چو خدا بولے آئے بلال وہ لفظ سارے قرآن بن گئے جدوں بھی میرا مصطفیٰ بولے آئے ماشاءاللہ ماشاءاللہ اگے ہو کے چھت چھتی بہ جاؤ ماشاءاللہ جلدی جلدی اگے آ جاؤ آجو ہمت مارو نیندر کدے گئی نیندر گئی ہاں گئی ان تقریر چھڑ دیئے کہ ٹوری ہے بولو تو ہاں ہاں ٹورو ٹورو دھڑکڑا جور لگ رہا جزاک اللہ ماشاءاللہ نہیں صحیح صحیح اسلامیہ باندھا ہے ساڑھا بھائی ان اسلامی میں نہیں باندھی میری ذرا محبت نال سبحان اللہ ذرا گج کے پھر بولو اللہ اللہ محبت دی گل میں کرنا چاہنا ذرا دل لگا کے باتیں سن دی جانا نبی پاک دی عظمت محبت پیار تے رب دے قرآن دا 6واں پارا پڑھنا چاہنا اللہ اللہ فرمایا یا ایوہ الناس قد جاکم الرسول بالحق من ربکم اللہ کہندے نہیں سونیا میں تینوں حق دینال بھیجے توجہ کرنا میں زیادہ تیرا ٹائم نہیں لینا چاہتا تھوڑے منٹا چھ بہتیاں گلہ رب دا قرآن پڑھنا چاہنا اللہ اللہ میرے پیغمبر حق دینال آئے میرے آقا دی عظمت اللہ دے قرآن دا 7واں پارا اللہ فرمان دینے فرمایا قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا عَالَمُ الْغَيْبِ اللہ اللہ سنیا انہوں دس دے میرے کل غیب دا علم ہے میرے کل غیب دا علم نہیں میرے آقا دی عظمت اللہ دے قرآن دا 8واں پارا فرمایا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین میرے پیغمبر دی زندگی تے موت اللہ واسطے پتہ لگیا نبی دا تشریف لے آنا بھی آلہ میرے پیغمبر دا جانا بھی آلہ میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا 9واں پارا اللہ فرمان دینے قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا اللہ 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 فرمان دینی سونیا انج کہہ لو اقصہ دی مسجدیں 1.25 لاکھ پیغمبر جناب والا مقتدی بن گئے کہ میرا آقا انہ دا امام بن گیا ہے اے مسلمانوں پیار تے محبتیاں باتاں میں کرنا چاہ رہے ہیں میں دنیا دے ڈائجسٹ نہیں پیا پڑھ رہا میں ناول تیری سالے نہیں پیا سنا دا میں تو سویرے کوئی آنکھیں اللہ اللہ دی پال پر تو ایک طالب علم آیا سی اے جناب
ٹولے مائیے تے ادھر ادھر دیاں گلاں کر گیا نہ میرے ویر کوئی ایس مجمع دے اندر اہل حدیث کوئی دیوبند تے کوئی بریلوی میرا ویر ہے اللہ دی قسم رب کبریا دی قسم میں رب دا قرآن پڑھ رہا ہاں تے کملی والی دی شان پہ پڑھنا ہاں اللہ اللہ میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا 10واں پارا اللہ اللہ تمہیں اتلرا کے سبحان اللہ بول درہ میں قرآن پڑھوا ہاں اللہ اللہ فرمایا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتباک من المؤمنین نبی دی پیروی کرو گے تے گل بننی ہے مسلمان در پیار تے محبت دی اگلا میں کرنا چاہنا وا ترجمہ سن لے انج کر کے رب دی توحید ضروری من میرے پیارے چاچو جان حضرت مولانا محمد یوسف سلفی صاحب گل بڑی پیاری تواڈی نظر جملہ کرنا چاہنا رب دی توحید ضروری من اقرار بنا گل نہیں بننی رائی دیتا نے جن شرک کلومی انکار بنا گل نہیں بننی تے رکھ دل وچ پیار تو مدنی دا جیتے پیار بنا گل نہیں بننی بھامے لکھ مرشد پڑھ لے سجنا پر سرکار بنا گل نہیں بننی میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا 11واں پارا اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ اللہ میرے آقا دی سیرت کتنی پیاری میرے نبی دی مجلس دے اندر ایک نکا جیا بچہ آئے تو تیرے 10 منٹ اور لوانگا زیادہ امتحان نہیں میرے آقا دی مجلس اندر ایک بچہ یہودی دا ہے اجی نے کلمہ نہیں پڑھیا تے میری نبی دیاں باتاں سندہ ہے کچھ دن رنگ گئے اللہ اللہ بچے نے آنا چھوڑ دیتا تے میرے آقا کہنے نے میرے یارو او جڑا نکا جیا بچہ آندہ سی آج کل نظر نہیں آ رہا فرمایا سنیا بچہ بیمارے میرے نبی کہنے نے چلو دے گری لے کے چلو اللہ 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 میرے آقا علیہ السلام نے اینی سوچیا نکا بچہ ہے آئی تے جناب جڑا وڈا نمازی بچیاں نو جھڑک کے مسیح تو بار کر دیندہ اے مسلمانوں یہ بات بالکل ٹھیک نہیں اس شریعت دے بھی خلاف میرے پیغمبر دے طریقے دے بھی خلاف اگر تسی نہیں مسجد دے اندر بچے انل پیار کرو گے اے بچے بریاں کمہ چ لگ جان گے لہٰذا انہوں اپنی صفہ دے اندر جگہ دیتا کرو میرے آقا یہودی دے بچے نو بچنوں دے دروازے تے چلے گئے اپنے یاراں نو لے کے دستک دیتی ہے ایندا بڑھڑا بابا باہر نکلیا میرے آقا کہندے نے اے بابا تیرا بچہ بیمار ہے جی بیمار فرمایا اس ساڑھا یار سی میں انہوں پوچھن آیا ہوں میں اندہ پتہ لین آیا ہوں میری نبی علیہ السلام نوے کے بابا حقہ بکہ تے حیران ہو گیا اللہ اللہ کہندہ مسلمانہ دا نبی تے میرے دروازے تے میں یہودی میں نو انج لگ دے میرے آقا نے فرمایا جی جملہ سمجھ آئے کلیجہ ٹھرے تڑپ کے سبحان اللہ کہہ رہی میرے آقا کہندے نے بابا جڑا ساڑھا یار بن جائے اسی انہوں ایویں نہیں چھڑ دے انہوں اکلیاں نہیں چھڑ دا میں محمد ہندہ ہاتھ پھڑ کے رب دی جنت تک لے جانا میرے آقا نے جناب والا اللہ اللہ میری نبی ہوندی بچے دی تیمارداری واسطے بیٹھے نے اندی سراندی میرے آقا بیٹھے تے اندہ بابا بڑا شاطر تے تیز بندہ ہے انہیں تورات کڑی جڑی موسیٰ نبی تے نازل ہوئی ہے انہوں پڑھا لگ پہندہ پڑھدا پیا ہے میرے آقا کہندے نے بابا جڑی کتاب پڑھدا پہندے اندر کی تے رب نے میری باتاں بھی کیتیاں نے کہ کوئی نہیں اے کہندے اندے اندر تا تیریاں باتاں ہی کوئی نہیں کیتیاں تیرا نام ہی نہیں رب نے لے پہلیاں کتابہ دے اندر اندہ بچہ بیمار انجا اکھیاں پٹ کے تے میرے آقا دے چہرے تے نظرہ جمائیاں مدنی دے مکھڑے تے نظرہ جما کے نکا بچہ کہوائے کہندہ آقا جی میرا پاپا جھوٹ پیا بول دائے اندے اندر جنیاں گلہ رب نے تواڈیاں کیتیاں نے کسے دیاں کیتیاں ہی کوئی نہیں میرے نبی کہنے لگے بیٹا بچے جی تم میری رسالت دی گواہی دیتی ہے ان گلتا پیچھے نہیں رہ گی اللہ دی توحید دا نعرہ مارتے بیڑا بننے لگ جاوے اللہ اللہ اے بچہ ایک نظر جناب والا اپنے ابو دے منہ تے ڈال دائیں تے دوسریاں حسرت بھریاں نگاواں نال میرے آقا دا مکھڑا تک دائیں تے ایندا بابا ویکھ کے کہنے لگیا اتے ابو القاسم جویں محمد رسول اللہ کہندا تو اوویں کر لے میرے آقا نے کلمہ پڑھایا
اشہدو اللہ الہ الا اللہ واشہدو انہ ایک کلمہ پڑھتا گیا بچہ ادھرو کلمہ بھی مک گیا ادھرو زندگی دے ساں بھی مک گئے ادھرو کلمہ بھی مکمل ہویا ادھرو ساں بھی مک گئے اللہ اللہ میری نبی دی اکھیں ڈلیاں تے آقا چر آسمان اول کیتا فرمایا الحمدللہ الذی انقذہ من النار اللہ تیرا شکر ہے انہیں نیکی تا کوئی نہیں کی تھی بس ایک دل و کلمہ پڑیا سو تیرا اپنی جنت دا مالک بن گیا میرے آقا دی عظمت ہے اللہ دے قرآن دا مسلمانہ 12واں پارا تیرا دل لگا دے جانا اللہ فرمان دے نے تلک من انبائی غیب نوحیہا الیک میرا آقا گلہ ہوا کردائیں جیڑیاں رب وہی کردائیں نبی آدھے کھولو کدے نہیں جی بولے آئے اللہ اللہ میرے پیغمبر دی عظمت اللہ دے قرآن دا 13واں پارا اللہ فرمان دے نے قل ہادی سبیلی ادعو الاللہ اے سنیا انہوں حق والبلاؤ رب والبلاؤ دین والبلاؤ اے میرے نبی دا مشن ہے میرے نبی دی عظمت اللہ دے قرآن دا 14واں پارا اللہ فرمان دے نے لا عمرو کا صدقے جاواں لا عمرو کا سونیا تیری پوری زندگی دی قسم کوئی بندہ کسے دے منٹ دی گارنٹی نہیں جے دیندا اللہ کہہ رہا میرے یار دی زندگی ایڈی پاک لا عمرو کا سونیا تیرے بچپنے دی قسم لا عمرو کا سونیا تیرے لڑکپن دی قسم لا عمرو کا سونیا تیری جوانی دی قسم لا عمرو کا سونیا تیرے بڑھاپے دی قسم لا عمرو کا سونیا تیری صورت دی قسم لا عمرو کا میرے پیغمبر دی سیرت بھی آلہ لا عمرو کا میرے پیغمبر دی صورت بھی آلہ میرے پیغمبر دا کردار بھی آلہ میرے پیغمبر دا توار بھی آلہ میرے پیغمبر دی حذاقت بھی آلہ میرے پیغمبر دی نزاکت بھی آلہ میرے پیغمبر دی لطافت بھی آلہ میرے پیغمبر دی خطابت بھی آلہ میرے پیغمبر دی امامت بھی آلہ میرے پیغمبر دی جرت بھی آلہ میرے پیغمبر دی محنت بھی آلہ میرے پیغمبر دی منت بھی آلہ میرے پیغمبر دی ملت بھی آلہ میرے پیغمبر دی طبعت فرات شرع آلہ میرے پیغمبر دا ازاج مزاج آلہ میرے پیغمبر دا غصت پیار آلہ میرے پیغمبر دی وفرت الامت جمالہ میرے پیغمبر دا ازاج مزاج آلہ میرے پیغمبر دا خطبت عمدت خطبہ آلہ میرے پیغمبر دا منبر بھی آلہ مسلح بھی آلہ محلہ بھی آلہ میرے پیغمبر دا اٹھنا تے بہنا رونا تے ہسنا تے چلنا تے پھرنا آلہ پیغمبر دی رفتار گفتار کردار اتوار میرے پیغمبر اتنے احسن تے اجمل تے اشرف تے اکمل تے کامل عطیہ مکمل بن کے آئے میں قرآن کما قرآن اے قرآن میرے پیغمبر دی سیرت کی پیاری قرآن کہندہ حریص علیکم اے قرآن میرے پیغمبر دا خلاق کڈا پیارا قرآن کہندہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ نَظِيمٍ اے قرآن میرے پیغمبر دا غار ہرا کڈا پیارا قرآن کہندہ اقرأ بسم ربک الذی خلق اے قرآن میرے پیغمبر دا غار ثور کڈا پیارا فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اے قرآن میرے پیغمبر دی کالی کملی کڈی پیاری قرآن پڑھ رہے ہیں قرآن کہندہ یا ایوہ المزمل میرے پیغمبر دی چدر کڈی پیاری قرآن کہندہ یا ایوہ المدثر میرے پیغمبر دا کھانا کڈا پیارا قرآن کہندہ وقالو مالی حاضر رسولی یا کلو الطعام میرے پیغمبر دا چلنا پھرنا کڈا پیارا قرآن کہندہ ویمشی فی الاسواق میرے پیغمبر علیہ السلام دا سینہ کڈا پیارا قرآن کہندہ الم نشرح لک صدرک میرے پیغمبر دی کنڈ پاک کڈی پیاری قرآن کے اندر وَوَزَانَن كَوِزَرَكْ الَّذِي يَنْقَذَ زَهَرَكْ میرے پیغمبر علیہ السلام دا چہرہ کڈا پیارا قرآن کے اندر قَدْ نَرَا تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ میرے پیغمبر دا حوض کوثر کڈا پیارا قرآن کے اندر اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ میرے پیغمبر دا ذکر کڈا بلند فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ میرے پیغمبر دا یار غار کڈا پیارا فرمایا لا تحزن ان اللہ معنا میرے پیغمبر دا عمر کڈا پیارا قرآن کے اندر طه ما انزلنا علیک القرآن لتشقى میرے پیغمبر دا عثمان کڈا پیارا فرمایا فسیکفیکہم اللہ میرے پیغمبر دا علی کڈا پیارا شیر جلی کڈا پیارا میرے پیغمبر دا شیر ببر رضی اللہ کڈا پیارا فرمایا ویطیمون
نطعم علی غبگی مسکینا و یتیما و اسیرا۔ اللہ رضی اللہ تعالی عنہم میرے پیغمبر دیا یارا، میں قرآن کیا قرآن میرے پیغمبر دیا بیویاں کڈیاں پیاریاں، نبی اہل بیت کڈا پیارا، فرمایا قل لی ازواجکا و بناتکا و نساء المؤمنین، میرے پیغمبر دا حسن تے حسین کڈا پیارا، نبی دا حسن تے حسین کڈا پیارا۔ نبی دے نواسیاں دی گل ہے، جنت دے شہزادیاں دی گل ہے، دل کردہ کدی مردے بھی کون اللہ سانو قبرہ جو کھڑا کر دے، تسی تا جینے بیٹھے ہو میرا گج کے سبحان اللہ دی چھل پاؤ۔ نبی دے حسن تے حسین دی گل ہے، اللہ اللہ نبی دے آل بیت دی گل ہے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حسین تیری عظیم ہستی، حسین تیری مثال کوئی نہ، حسین تیری عظیم ہستی، حسین تیری عظیم ہستی، حسین تیری مثال کوئی نہ، حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہ، حسین توے وفا دا مرکز، حسین توے صبر دا سیرا، امام نبیاں دا کردہ الہ، حسن بھی میرا حسین میرا۔ میں انج کہندہ جاواں محبت نالے کہ فیض دنیا تے جی فیض دنیا تے جی فیض دنیا تے آئیو نے ہی پائے ہوئے نے، فیض دنیا تے یونا نے گی پائے ہوئے نے، فیض دنیا تے جڑا نبی دہلے بیدو بدارے تم یاد لڑا کے بولو فیض دنیا تے جی یونا نے گی پائے ہوئے نے، دل جنہ نے حضور نہ لے لائے ہوئے نے۔ پھر کو سبحان اللہ تو بانگا تے پائی رکھا ہے جی میں جسی بیٹھے ماشاءاللہ انہاں دا ذوق تے پیار لون میں تو چھڑن لگیا یہ تھے 15 سپارے بڑے نے باقی 15 اگلے سال انشاءاللہ ادھار سے اللہ اللہ ذرا دل لگا دے جان آخری جملے سنو تے گل مکاواں فیض دنیا تے انہاں نے گی پائے ہوئے نے، دل جنہاں نے حضور نہ لے لائے ہوئے نے، دل جنہ نے حضور نال لائے ہوئے نے، مصطفیٰ دا مل جائے پیار جس نو دکھ کسے گل دا نہیں رہندا اس نو، کائنات وچ بعد نبیاں دے نہ بولو یہ ایتھے نہیں بولنا۔ اچھا میں کہنا ہوں نا چپ چپ تے بندہ بور لگ دائے، خوش ہوئے تے ذرا اور لگ دائے، ابھی کہ جڑے دن بولن گے انشاءاللہ چپ چپ تے بندہ میں کہہ دینا ہونا چپ چپ تے بندہ بور لگ دائے، خوش ہوئے تے ذرا اور لگ دائے، جنت جو وڈا سارا رکھ لگ جاندہ ہے سبحان اللہ تے کڑا زور لگ دائے۔ لٹ لو بندے اور رحمت رب دی ندی اللہ دے کرم دی چڑی ہوئی ہے، لٹ لو بندے اور رحمت رب دی سو جاؤ میں توڑے دے میرا دل کردہ توڑے دے یاسین پڑھا، لٹ لو بندے اور رحمت رب دی ندی اللہ دے کرم دی چڑی ہوئی ہے، جڑا نبی دی اہل بیت تے سبحان اللہ نہ بولے سمجھون دے دل دی ویرنگی سڑی ہوئی ہے۔ اللہ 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 محبت دی گل کر رہی ہیں، مصطفیٰ دا مل جائے پیار جس نو، مصطفیٰ دا جی مصطفیٰ دا مل جائے پیار جس نو دکھ کسے گل دا نہیں رہندا اس نو، قدم جنتاں چے جی قدم جنتاں چے جی قدم جنتاں چے جی قدم جنتاں چے جنتاں چے جنتاں چے جنتاں چے جنتاں قدم جنتاں چے جی بالکل جنتاں چے انہاں نے ٹکائے ہوئے نے، دل جنہاں نے حضور نہ لائے ہوئے نے، اچھا کہ دل جنہ نے حضور نہ لائے ہوئے نے، دل جنہ نے حضور نہ لائے ہوئے نے، دل جنہ نے حضور نہ لائے ہوئے نے۔ اللہ اللہ سن دے جانا کائنات وچ بعد نبیاں دے صدیق دا بڑا احسان ہے، جیتا لقب فاروق اعظم ہے، ہر محفل وچ ذیشان ہے، تے جے دین تو سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمان ہے،
جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان ہے. پھر بولو سبحان اللہ. علی والے تمہیں ہاتھ چک کے بولو سبحان اللہ. چس کرا دیتی علی مولا دی شان ہے تو میرا دل ایک ہور چوندہ چوندہ ہو جائے. اچھا جڑے سننا چاہتے ہو بولو. پھل ککر دا جڈا بھی حسین ہووے جڑا ذکر علی وچ نہ بولے وہ اپنا نہیں ہو غیر ہے. تسی تے اپنے ہو پھر بھی چپ تو کو خیر ہے نہ چلا صحیح کھلو میں فیٹا محبت دی گل میں کر رہا محبت دی گل ہے. پھل ککر دا جڈا بھی حسین ہووے کدے کلی دی ریس نہیں کر سکدا. پھل ککر دا جڈا بھی حسین ہووے. حکیمہ چنگی نہیں ہو کیتی حکیمہ چنگی نہیں ہو کیتی وسا کے مارے آئی میں نواز ہاں اگلی باری صحیح یہ تو انشاءاللہ جو ڈبل فیس دے سے پتہ لگ جاسے. پھل ککر دا جڈے پیار ہے میرا پیار ہے. پھل ککر دا جڈا بھی حسین ہووے کدے کلی دی ریس نہیں کر سکدا. لکھا سخی زمانے تے ہن پر کوئی میرے آقا دی تلی دی ریس نہیں کر سکدا. لکھ بھیس ابلیس. اچھا جڑا اس جملے دے انڈ تے نہ بولیا میں سمجھاں گا اللہ دی قسم ہے رولا ضرور ہے اندھے وچ. علی کو دور ہے ابو بکر عمر عثمان معاویہ علی کو دور ہے بڑا بے شعور ہے. جڑا نزدیک ہے وہ بندہ ٹھیک ہے. اللہ اللہ ذرا دل لگا کے نہیں نکل محبت پیارے میں نظر لگ جاندی ہے نا ذرا دل لگا دے جان تسی سڑو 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 محبت دی گل میں کر رہے ہیں. پھل ککر دا جڈا بھی حسین ہووے کدے کلی دی ریس نہیں کر سکدا. لکھاں سخی زمانے تے ہن پر کوئی سونے دی تلی دی ریس نہیں کر سکدا. لکھ بیس ابلیس شیطان وٹائے اوندے ولی دی ریس نہیں کر سکدا. بلال میرے حضور تا ایک پاسے کوئی علی دی ریس نہیں کرے. بلال میرے حضور تا ایک پاسے کوئی علی دی ریس نہیں کر سکدا. کہہ رہی ہیں اوے علی ہے در کرار علی ہے در کرار سونا شیر تے جرار راجا ویا جمت نی تے یار نال پیار کر لے. علی ہے در کرار سونا شیر تے جرار راجا ویا جمت نی تے یار نال پیار کر لے. علی یار غم خار علی یار غم خار نالے ساتھی من ٹھارا جا ویا جا مدنی دیا نال پیار کر لے. وی زہرا دا خامد تے بابا او حسین دا نبی دا دماد سونا سید کونین دا. جیڑا علی دا ہے یار کڑا کڑا زیارت کرائے. جیڑا علی دا ہے یار ڈنڈی نہیں مارنی. جیڑا علی دا ہے یار جیڑا علی دا ہے یار بیڑا کو نہ جو دا پار آجا وہی آجا بیڑا تمہیں اپنا پار کر لے. علی ہے در کرار. بڑے شوق سے سن رہا تھا زمانہ ہم ہی سو گئے داستان کہتے کہتے. لو میرے بھائیو جی حضرت عائشہ دی شان امی عائشہ دی شان توجہ ہے اور کٹ جاؤ گا 10 گھنٹہ. اللہ اللہ میں محبتی پیار نال کہہ رہا جدے بستر تے ہائی وئی آؤندی جڑا حق دا پاک بیائیں اے شامائیں. اچھا جڑے امی دے روحانی پتر ہونا میں کہوں گا عائشہ رضی اللہ عنہ تسی کہنا مائیں کہو گے انشاءاللہ.
جدے بستر تے ہائی وئی آندی استاد جی جملہ سنو جی چس نہ آئے تے پیسے واپس پر انہوں جنہیں دیتے اگلے سال تک انشاءاللہ مزہ لاؤ گے جدے بستر تے ہائی وئی آندی جڑا حق دا پاک بیائے عائشہ یار کیوں نہیں بول دے کی گل ہے میرا دل کر رہا جڑا امی دا پتر نہ بولے ماں ہے دا گریبان نپ کے کما کی مسئلہ تینو اٹھ کے چلا جائے اس مجلس سے اللہ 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 جدے بستر تے ہائی وئی آندی جڑا حق دا پاک بیائے عائشہ جب کے بولو ذرا عائشہ جدے بستر تے اجے بھی کئی میں بیٹھے ہو جدے بستر تے ہائی وئی آندی جڑا حق دا پاک بیائے عائشہ جدے بستر تے او پچھلا محلہ سارا ہی حلال کمیٹی بن گیا جدے بستر تے آئی وئی ہوندی جڑا حق دا پاک بیائے عائشہ امی دے پتر سارے بولو کھلوتی ہو بیٹھے ہو بڑھی ہو بابی ہو جوانو جدے بستر تے آئی وئی ہوندی جڑا حق دا پاک بیائے عائشہ جدے بستر تے آئی وئی ہوندی جڑا حق دا پاک بیائے عائشہ تسی مائے مائے کہنا ہے عائشہ جدے بستر تے ہائی وئی ہوندی جڑا حق دا پاک بیائے عائشہ جدی عظمت تا قرآن گواہ مدنی دی راحت رسائے عائشہ طیبہ طاہرہ نالے لقب حمیرہ نالے حافظ نکتہ دائے عائشہ اینڈ تے گج کے بولی طیبہ طاہرہ نالے لقب حمیرہ نالے حافظ نکتہ دائے عائشہ تمہیں ہاتھ چک کے گواہی دے عائشہ وہی جتھے پاک رسول دا روزائے اے حجرہ جس دے نائے عائشہ اللہ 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 آقا دے پسینے نو وے مائی عائشہ نے صاف کیتا وے تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا بچیاں حیرت نال کہہ دیا سی انصار مدینہ دیا تیرے سر دا اے شانی سرتاج بڑا سونا میرے حکیم صاحب دا آڈر میں چھتی کہ شیر پڑھ کے گال مکاندہ جا رہے ہیں پر کی کرا ٹائم ہی تو سمجھ ہینڈ تے دیتا ہے یار کی کرا میں محبت نال میں کہہ رہے ہیں حبشوں آئی شان تک لے مولانا اجاز الرحمن صاحب محمدی حفظ اللہ نے جملے لکھے میرے پیارے بھائی نے بہت عالی شان خطیب جماعت دے اللہ سلامت رکھے تو ملک میں پڑے اللہ نے رحمت اللہ نے ڈھیرو عزت عطا فرمائی محبت پیار نال میں کہہ رہے ہیں اے حبشوں آئی شان تک لے ڈولے آنئی ایمان تک لے کعبیوں پر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون اے ہور پیا ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا سبحان اللہ ماشاءاللہ بندے تسی بڑے چنگے وہ نہیں جاگ گئے اللہ کرے پچھلے بھی جاگ پونے ادھلے ادھلے بھی جاگ پونے جاگ ایک باری اور موڑ ٹھیک ہے تھرک کو بر بھی چھونا گٹا گئے اللہ اللہ پیار دی گالے حبشوں آئی شان تک لے ڈولے آنئی ایمان تک لے کعبیوں پر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون اے ہور پیا ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا
کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بھی لال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون ہو رپیا تور دائے او زمین جتے جنتاں دے وچ شور پیا میرے بھائی بڑی فرمائشہ میرے کو لمبی لسٹ ہے باہر کہہ میرے آخری جملے جو میں کلام لکھیا ہے تو جی ملک کو ملک گونجیا اینا دنہ دے اندر ہی میں لکھیا ہے رمضان تو بعد ہی غالباً ڈی جی خان کاری عبدالرحیم کلیم صاحب حفظ اللہ دی سالانہ کانفرنس میں سال جا رہا سفر اندر ہی میں لکھا ہے ہوں میں پہلا شعر پڑھنا تو انہوں پتہ لگ جانا ہے کہ میں طالب علم میں جملے لکھے ہر خطیب پڑھ چھوڑے بلے جنہ بھی پڑھے نے انہوں دی اللہ سنی ہے انشاءاللہ اللہ ساڑی بھی سن سی ہوں طرح میں محبت نال پہلا جملہ پڑھنا تھا انشاءاللہ لطف آ جائے گا پیار نال میں پیار نال کہہ رہا ہے دل دی تمنا ہر خطیب پڑھے حکیم صاحب ماشاءاللہ کہ دنہ دے اندر پوری دنیا تے چھا گئے اور ڈھیروں کلام اللہ نے میرے کو لکھوائے اور ہر کلام ہی ماشاءاللہ شہرت دیاں بلندیاں تو پہنچیا اور اللہ نے بڑی مقبولیت دی تھی محبت نال میں کہہ رہا ہے دل دی تمنا ریاض الجنہ بچ سینہ بناؤ ہے دل پچھلی رات دا ٹائم ہے اللہ میں مسافر ہے میں درد دل نال دعا کرنا ان سارے دا ویزا اسے مہینے لا دے اللہ حج اکبر نصیب فرما اللہ سال دے وچ 30-40 چکری نہ دے لوا اللہ کو منگنا تو کھلے دل نال منگی اچھا بندے پتہ کیاں دے اللہ میں ایک باری عمرہ چکرا اللہ دی رحمت ایڈی نکی جی ایک باری منگے 50 سال دی عمر ائی کیا کر اللہ میں ایک سال وچ 100 کو چکر لوا رب کو منگنا ہے ایک باری نہ آکھیا کرو بابے بھی آندے نے ایک بس خیش رہ گئی کہ ایک باری اللہ دا گھر چ بھی کھاوے مڑ اللہ ایک باری بھی کھاندا ہے اللہ کو منگنا ہوئے تو کھلے دل نال منگی دا ہے گل سمجھ آ گئی محبت نال میں کہہ رہا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے نبی دا مصلی او سونا محلہ نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے مدینے دی مٹی دعائی تو ودے مدینے دی مٹی دعائی تو ودے آقا دی غلامی شائی تو ودے اسی لڈواں شڈواں دے گھاٹی شوقینا ساڑے مدنی دا نامی مٹھائی تو ودے شوگر فری جملہ پاکستان دے شوگر تے مریضہ طرح نہیں 2 کلو جلیبی چھانڈ کے تے چاہ پھیکی آدھنے چاہ پھیکی تو میں نے شوگر ہے تنالے آج کل مودی دا بھی دماغ خراب ہوئے ہم سدھا ہو گیا آدھا میں پاکستان نو انج کر دینا میں انج کر دینا دا دماغ خراب ہے اس ملک کا عید والے دن بھی بالا نو 100 روپیہ دیو وہ بھی پستول ہی لیں دے آج گولیاں نہ لبے تے پانی والا لے کے تے پانی بھر کے تے چھٹے منہ تے مار دے یہ آدھا میں پاکستان نو دماغ خراب ہے دا ان موتی نو کیوں بندہ دسے گاں دا موتر پینا لا زمزم پینا لے دا مقابلہ کر سکتا ہے نالے اللہ دی رحمت نالے ساڑا ملک تے تا بندے تا فوجی تا دور دی گل ساڑی پاک آرمی زندہ باد جیتے پکھے جرنل ہو من چاول کرنل ہو من سابن کمانڈو ہوئے تے سگرٹ کیپٹن ہو من مودی دا دماغ خراب ہے آنا میں اس ملک نو مارنا ہے ویکھا ابو تھا اللہ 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 میں کہہ رہا مدینے دی مٹی دعائی تو ودے آقا دی غلامی شائی تو ودے اسی لڈواں شڈواں دے گھاٹی شوقینا ساڑے مدنی دا نامی مٹھائی تو ودے شفائی شفا مدینے دکھا کے میرا نبی نبیاں چو یکتا تے تاکے محمد دا نام ڈا مٹھائے سجنا تو رج کے لے آ کر اے شوگر تو پاکے محمد نل کہہ رہا ہے دل دی تمنا
رمضان دا مولا ہووے مدینہ تے اکھیاں دے ساویں ہووے بس مدینہ سحری کرا نال افطاری ویلے کھجورات زمزم تو رج کے پلا دے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے امیراں دی گل ہے نہ غریباں دی گل ہے مدینے نو ونجنا نصیباں دی گل ہے جے قسمت وچ پھیر کائے نہیں تے پند مدینے دا ڈھیر کائے نہیں وہ ایک بندہ نا گنیریاں دی ریڑھی لاندا تو عمرہ کر رہا ہے حج کر رہا ہے تو انہوں پنڈ دا چودھری آندا انہیں تے دسیا نہیں انہیں کہ میں کسی نے گل بنائی ہے کوئی حکایات ہی سمجھ لو یا اونج سمجھ لو لیکن گل بڑی مزیدار ہے انہیں کہا بھی میں حج تے گیا انہیں کہا تو گنیریاں دی ریڑھی نہیں لانا ہمیں انہیں کہا میں ہی ریڑھی لانا میرا اللہ تے نہیں نہ لاندا کیڑی کمال دی ان دی رحمت بڑی وسیع جے قسمت وچ پھیر کائے نہیں تے پند مدینے دا ڈھیر کائے نہیں جے میں آپ ونجا تے ونج نہیں سکدا جے مولا سدے تے دیر کائے نہیں